به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. ہر قسم دی حمد و صلات بند کر دو. اللہ وحدہ لا شریک واسطے ہے. درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے. قرآن پاک دیاں جو آیات میں تو صحاباب دے سامنے تلاوت فرمائیاں نے، سورہ الرحمن دیاں 4 ابتدائی آیات نے. یہ سورت جیڑی ہے 114 سورتاں دے اندر 55 نمبر تے یہ سورت ہے، اور اس سورت دیاں 78 آیات نے، اور یہ سورت مدنی سورت ہے. اس سورت اندر اللہ پاک نے مومنین نو بڑیاں خوشخبریاں دیتیاں نے، اور سب تو بڑی جو قرآن پاک دی اس سورت اندر بار بار اللہ پاک نے پیغام دیتا ہے، بار بار اللہ پاک نے مینوں اور تہانوں ایک نکتہ سمجھایا. فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. اے میرے بندے تو میری کیڑی کیڑی نعمت نو جھٹلائے گا. جامع ترمذی دی روایت ہے، حضرت عبداللہ بن عمر فرماندے نے
کہ نبی کریم علیہ السلام تے جدو یہ سورت نازل ہوئی نا آپ دے کولو جنات بھی تعلیم حاصل کریا کرتے سن، آپ دے کولو جنات بھی قرآن سنیا کرتے سن، تو آپ نے جدو جنات دے سامنے قرآن پاک دی اس سورت دی تلاوت کی تھی نا تے جنات نے گیا لا بشیئن آدھے نے کہ اللہ پاک نے اس سورت اندر جڑا فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، تسی میری کیڑی کیڑی نعمت نو، کیڑی کیڑی شے نو، کیڑی کیڑی چیز نو جھٹلاؤ گے؟ تو جنات نے گیا لا بشیئن، اللہ اسی تیری کسے بھی شے نو جھٹلان دے، تیری کسے بھی نعمت دا انکار نہیں کرتے، فَلَكَ الْحَمْدِ، اللہ ساریاں تعریفاں دے لائق تیری ذات، اللہ ساریاں تعریفاں سے تیریاں کرنے۔ تو فرمایا میرے پیارے صحابہ تواڈے نالوں زیادہ حق اس سورت دا جنات نے ادا کیتا، تسی سن لیا، سن کے سبحان اللہ کہہ دیتا۔ فرمایا کہ جنات نے کیا لا بشیئن، اللہ اسی تیری کسے نعمت دا انکار کر دے، کسے نعمت نو جھٹلان دے نہیں۔ تو اس سورت اندر اللہ پاک نے بڑے پیغام دیتے ہیں، مگر میں تو ہاٹے سامنے قرآن پاک دیا جو ابتدائی چار آیتاں پڑھیا نے نا، اللہ پاک دی خاص رحمت نال، رحمتن واسعہ نال انہاں چون آیتاں دا ترجمہ تفسیر تو ہاٹے سامنے بیان کرن دا ارادہ ہے کہ اللہ پاک نے انہاں چون آیتاں دے اندر کی بیان فرمایا تے سانو کی کرنا چاہیے۔ اللہ پاک مینوں تانوں سن سنا کے اگے پہنچان دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اللہ سنیے پہلی آیت دا ترجمہ تے تفسیر۔ اللہ پاک فرمانے نے الرحمن کی دا تعارف ہو رہے ہیں، رحمان دا تعارف ہو رہے ہیں۔ الرحمن بہت مہربان، بہت رحم کرنے والی ذات، الرحمن نہایت مہربان، نہایت رحم کرنے والی ذات۔ کون رحمان؟ الرحمن ذرا اپنے وجود تے نظر دوڑاؤ، تینوں میں دساں کہ رحمان کون ہے۔ سب تو پہلا اپنے سر دے بال چیک کرنا، انہاں بالاں نوں سر تے اگان والا کون ہے؟ الرحمان۔ رحمان گئے انہاں بالاں نوں جناب سیاہی تے سفیدی اندر تبدیل کرنے والا کون؟ الرحمن۔ رحمان گئے اس دماغ دے اندر طرح طرح دے پرزے فٹ کرنے والا کون؟ الرحمن۔ رحمان گئے اللہ اکبر اے آئی برو پروٹے بنان والا کون؟ گاج کے بول کون؟ الرحمن۔ رحمان گئے اللہ اکبر اکھاں بنان والا کون؟ رحمان گئے اکھاں نو بنائی دین والا کون؟
رحمان گئے کان بنان والا کون؟ رحمان گئے کناں نو سماعت دین والا کون؟ رحمان گئے اللہ اکبر زبان بنان والا کون؟ رحمان گئے زبان نو انداز تکلم دین والا کون؟ رحمان گئے رخسار بنان والا رخساراں تے لالی پیدا کرن والا کون؟ رحمان گئے ہونٹ بنان والا ہونٹاں نو تبسم دین والا رحمان گئے اللہ اکبر اللہ حضرات دی وقار دل بنان والا دل نو دھڑکن عطا کرن والا کون؟ الرحمن رحمان گئے ہاتھ بنان والا کون؟ الرحمن پورے بنان والا کون؟ الرحمن ہاتھاں نو پکڑن دی صلاحیت دین والا کون؟ الرحمن پیر بنان والا پیران چلن دی صلاحیت دین والا کون؟ الرحمن جسم دے اندر خون دی گردش پیدا کرن والا خون نو چلان والا کون؟ الرحمن جسم دے اندر ناڑاں تے وینا بنان والا کون؟ الرحمن پانی دے ایک قطرے تو 6-7 فٹا بندہ بڑھان والا کون؟ الرحمن رحمان گئے مرد بنان والا کون؟ الرحمن عورتاں بنان والا کون؟ الرحمن کالے بنان والا کون؟ الرحمن چٹے رنگ عطا کرن والا کون؟ الرحمن امیراں نو دولت دین والا کون؟ الرحمن غریباں نو غربت دین والا کون؟ الرحمن تتلی دے پراں تے پرنٹ سجان والا کون؟ الرحمن مور نو نازو تے نخرہ دین والا کون؟ الرحمن گئے بلبل نو ترانے دین والا کون؟ الرحمن گئے کوئل نو جناب شریلی آواز دین والا کون؟ الرحمن گئے ہاتھی نو طاقتور بنان والا کون؟ الرحمن گئے شیر نو خون خاریدہ والا دسن والا کون؟ الرحمن گئے ساپ نو جناب زہریلا پھکارا دیڑ والا کون؟ الرحمن گئے انج جناب خرگوش نو پھرتی دیڑ والا کون؟ الرحمن گئے ہیرن دے نتھنے دے اندروں کستوری پیدا کرن والا کون؟ الرحمن گئے اللہ اکبر سفید رنگ دے پانی تو ہنج رنگدار مٹھے فروٹ پیدا کرن والا کون؟ الرحمن رنگدار سبزیاں پیدا کرن والا کون؟ الرحمن گئے الرحمن کون ہے رحمان کون ہے رحمان؟ اللہ اکبر اللہ حضرات دی وقار زمینہ بنان والا رحمان آسمان بنان والا رحمان آسمان تے سورج تے چاند تے ستارے جناب انہ دے کمکمے تے لیٹاں سجون والا رحمان زمین تے انج کر کے پھلاں دی چادر بچھون والا رحمان گئے ندی نالے چلون والا رحمان گئے گج کے بولی پوری کائنات نو بنان والا بھی رحمان پوری کائنات دا نظام چلون والا بھی رحمان ہے اللہ اکبر اللہ اور کلا رحمان جے رحمان تو علاوہ کوئی دنیا دا نظام نہیں جے چلا سکتا فرمایا الرحمن کون گے رحمان کون گے رحمان اللہ اکبر اللہ واشانا رب رحمان دیام واشانا رب رحمان دیاں کیویں ست سمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں ست سمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے
کیویں کرنا کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چند نوران دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں جتھے مرضیاں بیٹھ پکاری جا انہوں جتھے مرضیاں بیٹھ پکاری جا نہیں لوڑا کدرے جان دیاں انہوں قدرت سڑن سڑان دیاں واشانا واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں محبت نال بڑھو سبحان اللہ اللہ اکبر فرمایا الرحمن کون گے رحمان کون گے رحمان اللہ اللہ پوری کائنات نو بنان والا سجان والا چلان والا گاج کے بول کونے اللہ گے رحمان گے اللہ اکبر اللہ آئیے جناب والا اگلی عید دا ترجمہ تفسیر فرمایا علم القرآن اے جناب والا پہلا تعارف اللہ پاک نے اپنا کروایا ہون تعارف اللہ پاک اپنے قرآن دا کروان دے بینے فرمایا علم القرآن ایک قرآن کیے ایک قرآن کیے اللہ اکبر قرآن کیڑی کتاب ہے سنیا جدرا قرآن پاک دے اندروں فرمایا ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین يعملون الصالحات أن لهم أجرا كبيرا اللہ اکبر اللہ ہون قرآن دا تعارف ہندہ بھی ہے اللہ پاک فرمانے نے اے جڑا قرآن نا اِنَّ ھَذَا الْقُرْآنَ يَهْدِي لِلَّتِي ہِيَ اقوم فرمایا اس قرآن اندر اسی ہدایت رکھ دیتی ہے ہدایت بھی ایسی جڑی بالکل سدھا رستہ جنت وال لے کے جاتی ہے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ اللہ اکبر اور اس قرآن پاک اندر اسی جناب مومنہ واسطے بشارت رکھ دیتی ہے کدی بشارت نیکیاں کرتے جاؤ رب دی جنت دیاں سیڑھیاں چڑھتے جاؤ نیکیاں کرتے جاؤ جنت کماتے جاؤ نیکیاں کرتے جاؤ جنت اندر رب دا دیدار پاندے جاؤ اللہ اکبر اللہ ایسے قرآن دے تعارف اندر اللہ پاک دا دوسرا اللہ پاک دے قرآن دا دوسرا مقام فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہ اللہ فرمایا اس کتاب اندر اسی ہدایت رکھیے لا ریب فیہ ایدے اندر کسے قسم دا شک نہیں جے ایدے اندر کسے قسم دا جناب شک دی گنجائش نہیں جے چھڑی اللہ اکبر ایک قرآن تیاں پاریاں والا ایدے اندر کسے قسم دا شک نہیں جے اللہ اللہ ایدیاں 114 سورتانے کوئی شک نہیں ایدے 540 رکوع نے کوئی شک نہیں 6236 آیات نے کوئی شک نہیں ایدیاں زبران تے زیران تے مدان تے شدان در کسے قسم دا کوئی شک نہیں جے انہوں لے کے آن والا جبرائیل کوئی شک نہیں جدے سینے تے نازل کیتا گیا اور رحمت للعالمین
کوئی شک نہیں، اور جن نے نازل کیتا ہے رب العالمین نے، کوئی شک نہیں، رمضان دے مہینے اندر نازل ہویا، کوئی شک نہیں، جڑا پڑھے گا او مومنین، کوئی شک نہیں، جڑا عمل کرے گا مسلمین، کوئی شک نہیں، جڑا عمل کر کے جنت چلا جائے گا متقین، کوئی شک نہیں۔ اللہ اللہ ایتھے میں گل کراں تے شک کر، علامہ گل کرے تے شک کر، فہامہ تے مدبر گل کرے تے شک کر، مفتی گل کرے تے او دی گل دی تحقیق کر، مدبر گل کرے، محدث گل کرے او دی گل دی تحقیق کرنا، مگر رب کعبہ دی قسم جیڑی گل قرآن وچ آ جائے او بھی حق ہے، جیڑی میرے مصطفیٰ دی زبان میں جا جائے گاج کے بولو او بھی گل حق کے۔ اللہ اکبر، اللہ پاک فرماتے ہیں علم القرآن، ایک قرآن دا تعارف ہندہ بھی ہے، اللہ پاک قرآن دا تعارف کرواندے بینے، اور ایک مقام پہ اللہ پاک نے قرآن پاک دے بارے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ اکبر، اللہ پاک فرماتے ہیں دے اندر ہدایت بھی رکھیے، شک بھی کوئی نہیں، دے اندر شفاوانے، ایک قرآن نورانی شیشہ، ایک قرآن نورانی شیشہ تے سدھی راہ وکھاوے تے جیڑا پڑھدا جاوے اوہ سدھا ہی اتام جاندہ جاوے۔ اللہ پاک فرماتے ہیں علم القرآن، ایک قرآن دا تعارف ہو گیا، اللہ رحمان دا بھی تعارف ہو گیا، قرآن دا بھی تعارف ہو گیا۔ تیسری ہے اللہ پاک فرماتے ہیں خالق الانسان، اللہ اے دے اندر اللہ پاک نے کدھا تعارف کروایا ہے، بولو انسان دا تعارف۔ اللہ اکبر، اللہ حضرات دیوکار انسان کیے سنیے جدرا قرآن، کیونکہ قرآن پاک دی تفسیر جڑی ہے قرآن خود ہی بیان کر دے، فرمایا خالق الانسان، اللہ پاک نے اس وقت اندر انسان دا تعارف کروایا ہے، انسان کیے سنیے جدرا اللہ پاک دے قرآن دا دوسرا مقام، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ پاک نے چار قسمہ اٹھائیاں، فرمایا مینو تین دی قسم ہے، مینو زیتون دی قسم ہے، مینو طور سینہ دی قسم ہے، مینو امن والے شہر دی قسم ہے۔ چار قسمہ اٹھان تو بعد اگے اللہ پاک نے انسان دا تعارف کروایا، فرمایا لقد خلقنا الانسان، سبحان اللہ، فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ پاک فرمانے نے اسی انسانوں بڑی شان والا بنایا، اسی انسان کو بڑا سونا بنایا، اسی انسان کو بڑا منمونا بنایا۔ اللہ پاک فرماتے ہیں اسی انسان کو بڑیاں شانہ عطا کیتیاں، اسی انسان کو بڑیاں عظمت عطا کیتیاں، اسی انسان کو بڑا مقام عطا کیتا، بلکہ یہ گل ہے اللہ پاک فرماتے ہیں میں پوری دنیا دی ہر چیز انسان واسطے بنائی اور انسان اپنے واسطے بنایا۔ ایدی دلیل کیتے فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ
والانس الا لیعبدون۔ اللہ پاک فرماتے ہیں ہر چیز میں انسان واسطے بڑھائیے، انسان نو اپنے واسطے بنایا۔ اے عمارتاں تیرے واسطے، اے کوٹھیاں تے بنگلے تیرے واسطے، اے گڈیاں تیرے واسطے، اے رزق دیاں فراوانیاں تیرے واسطے، اے دولت دیاں لہراں بہراں تیرے واسطے۔ اللہ اللہ اے دنیا دے اندر آرام و آرائش آسائش سارا کچھ تیرے واسطے، مگر بندیا اللہ پاک فرما دینے میں تینوں اپنے واسطے بنایا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اج کہہ لے جانور پیدا کیے، اللہ اللہ جانور پیدا کیے تیری رضا کے واسطے، جانور پیدا کیے تیری غذا کے واسطے، کھیتیاں سر سبز گئیں تیری رضا کے واسطے، سورج چاند ستارے تیری ضیاء کے واسطے، ضیاء من روشنی گئے، سورج چاند ستارے تیری ضیاء کے واسطے، سارا کچھ تیرے لیے گئے پر تو اللہ کے واسطے۔ اللہ اکبر اللہ۔ فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم، فرمایا اسی انسانوں بڑا سونا بنایا، بڑا ٹھیک ٹھاک کر کے بنایا۔ اللہ اللہ حضرات دی وقار ایتھے میں ایک گل کرنا چاہنا، کنہ اللہ پاک نے تینوں ٹھیک ٹھاک بنایا ہے، پورے بدن تے نظر دوڑانا اللہ نے کتے جو نہیں کیتا۔ اللہ اللہ اکھاں دی جگہ تے ناک لا دیتا ہوئے، ناک دی جگہ تے اکھاں لا دیتیاں گون، ہتھاں دی جگہ تے پیر لا دیتے ہون، یا پیران دی جگہ تے ہاتھ لا دیتے ہون، نا فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ تے پھر انج کہہ لے قدرت واللہ ایک اکھ ہو جائے کانی، کٹھی ہو کے آ جائے پیران دی ڈانی، دنیا دے پیران دا لگ جائے میلا، گرو آ جان ہر گردہ چیلا۔ اللہ اللہ پھر زور لگائے اکیلا اکیلا کدی بڑھ نہ سکے گا ایک آنکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا، بناون والا او دی قیمت لوے گا، اور جنہیں تینوں سارا کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل بایا۔ اللہ پاک فرما دینے فرمایا لقد خلق الانسان فی احسن تقویم۔ اللہ پاک فرما دینے خالق الانسان دی تفسیر اندر فرمایا میرا بندہ سارا کچھ میں تیرے واسطے بنایا ہے، پر میں تینوں اپنی عبادت واسطے بنایا ہے۔ گل پلے نال بن لے، گل دل دیاں تختیاں تے نوٹ فرما لے، سارا کچھ کھائی بھی جانا ہے، سارا کچھ پیوی بھی جانا ہے، سارا کچھ پائی بھی جانا ہے، سارا کچھ ہنڈائی بھی جانا ہے۔ بابا جے تیری عمر 80-90 سال ہو گئی ہے، ہلے بھی تو جناب رب دے در تے آگے رب دا حق نہیں پورا کردہ، پھر سمجھ لے تیرے تو بڑا بد نصیب بندہ کوئی نہیں، تیرے تو بڑا جناب کمینہ بندہ کوئی نہیں۔ رب تینوں دنے بھی روزیاں دیندہ پہ ہے، رب رات میں بھی روزیاں دیندہ پہ ہے۔ نال اللہ پاک فرمانے نے خالق الانسان، خالق الانسان، او میرا بندہ میں تینوں آپ بنایا ہے اور بڑا سونا بنایا ہے۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم، فرمایا میرا بندہ کوئی گل نہیں، اگر آندیاں پھلیاں چکیاں جناب بڑی عمر تینوں گزر گئی ہے، فرمایا بڑا پہ اندر ہی آ جا، آکے سجدہ ایک تو کر لے، فرمایا تیری زندگی دے سارے گناہ معاف کر کے میں رب تینوں اپنی جنت دا حقدار بنا دوانگا۔ فرمایا میرا بندہ خالق الانسان، کنے بنایا انسانوں؟ بولو
اللہ پاک نے بڑھایا ہے تے بڑا ہی سونا بڑھایا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار غور کیجئے، توجہ کیجئے، اللہ اللہ رحمان دا بھی تعارف ہو گیا، اللہ قرآن دا بھی تعارف ہو گیا، انسان دا بھی تعارف، یعنی 3 ایتاں ہو گیا۔ آئیے جناب چوتھی ایت پڑھنا چاہنا۔ اللہ پاک فرماتے نے فرمایا علمہ البیان۔ اللہ پاک نے قرآن پاک دیئے شہد اندر فرمایا علمہ البیان۔ اللہ پاک نے شہد اندر جناب والا اے جناب بیان دا تعارف کروایا۔ بیان کیا گیا، فرمایا ثم ان علینا بیانہو۔ اللہ دی ذات بیان سکھان والی چھوڑیا جدرام۔ ہن جناب قرآن پاک دیئے سید تو بعد ہن اس ایت دی تفسیر جڑی ہے حدیث جو کرنا چاہنا، بیان تو مراد کیا گیا۔ صحیح البخاری پڑھ لئیے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام جناب وحیدہ آغاز گئے، ابتدائی ایام ابتدائی وحیدہ نزول گندہ ناو تے اللہ دے پاک پیغمبر تے جان دیو کیڑا فرشتہ وحی لے گیا ہے، وہی لے کے کیڑا فرشتہ آندہ رہا ہے۔ تھوڑا جا تے بولو یار ہے، تھوڑا جا ہوش نال بیداری نال بیٹھو، کیڑا فرشتہ وہی لے کے آندہ رہا ہے؟ اللہ اکبر اللہ۔ سیدنا جبرائیل علیہ السلام جو وحی لے کر کے آتے ہیں اللہ دے پاک پیغمبر دے سینہ اطہر تے اللہ دے پاک پیغمبر جو وحی سنتے ہیں تے نال اللہ دے پاک پیغمبر پڑھتے ہیں اپنے ہونٹاں نو گلاندے نے اللہ اکبر حتی تحرک شفتین۔ میرے پاک پیغمبر اپنے ہونٹاں نو حرکت دینے نا تے اللہ پاک فرماتے نے فرمایا میرا سونا پیغمبر، میرا منمونا پیغمبر، میرا لاڈلا تے پیارا پیغمبر حضرت جبرائیل وحی لے کر کے آندے نے نام تے تسی جناب اپنے کونٹاں نو گلاندے ہو نا، کیوں گلاندے ہو؟ غمزدہ ہو جاندے ہو تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عرضہ کر دینے اللہ سونیاں مینوں ڈارے کتے حضرت جبرائیل جو لے کے آئے نے نا، حضرت جبرائیل دے گندیاں میں پڑھ لواں، بعد اندر اگر مینوں بھول گیا تے میں کدے کولوں پوچھاں گا، کون مینوں دسے گا؟ میں تاں مگر رپیٹ کرنا تے پڑھنا تاکہ میں نے ازبر یاد ہو جائے، تاکہ میں نے اچھے طریقے نال یاد ہو جائے۔ تو اللہ پاک فرما دینے فرمایا لا تحرک بہی لسانک، فرمایا میرا پیغمبر گل سن لے لا تحرک بہی لسانک، فرمایا میرا پیغمبر تو اپنے ہونٹاں نو ہلایا نہ کر، تو اپنے ہونٹاں نو حرکت نہ دیا کر۔ اللہ سونیا کی کراں؟ فرمایا میرے سونے پیغمبر فرمایا تو چپ کر کے سن لیا کر، چپ کر کے سن لیا کر۔ فرمایا سننا تیرا کم میں، سننا تیرا کم میں، فرمایا تینو یاد کروانا اللہ تیرے سینے چے محفوظ کروانا، تیرے کولوں قرآن بیان کروانا۔ علمہ البیان ایدہ ترجمہ تے تفسیر فرمایا سنیا تو چپ کر کے سن لیا کر، اللہ تینو یاد کروانا، تیرے سینے چے محفوظ کرنا، اللہ تیرے کولوں قرآن بیان کروانا۔ میں رب دی ذمہ داری ہے، میں خالق و مالک دی ذمہ داری ہے۔ اللہ اکبر اللہ۔ ہن سنیا جدرا قرآن پاک دیاں اے 4 آیتاں جڑیاں میں پڑھیاں نے ناؤ اینا اندر جناب 4 ایتاں دا تعارف ہویا ہے ناؤ۔ اللہ پہلے رحمان دا تعارف، پھر قرآن دا تعارف، پھر انسان دا تعارف، پھر بیان دا تعارف ہویا ہے ناؤ۔ اللہ مختصر جیا تعارف میں تواڈے سامنے رکھے ہے۔ بیان تو مراد رب دا قرآن بھی ہے، بیان تو مراد میرے نبی دا فرمان بھی ہے۔ فرمایا علمہ البیان، سنیا تو چپ کر کے سن لیا کر، قرآن بھی وہی ہے، حدیث مصطفیٰ بھی وہی ہے،
انج کہہ لے قرآن دی ساری تفسیر کیا ہے؟ میرے مصطفیٰ دا فرمان ہے۔ فرمایا علامہ البیان سونیا تو چپ کر کے سن، اسی قرآن بھی تیرے کولو بیان کروا لوانگے تے حدیث بھی تیرے کولو اسی آپ ہی بیان کروا لوانگے۔ تینوں غم کرن دی لوڑ، تینوں پریشان ہون دی لوڑ، اس ایت تو بھی پتہ چلیا قرآن تے ایمان ہونا بھی ضروری ہے تے حدیث تے ایمان ہونا بھی، سارے بولو یار، قرآن تے ایمان رکھنا بھی ضروری ہے تے حدیث تے ایمان رکھنا بھی۔ جس طرح قرآن دا انکاری کافر ہے، انج حدیث دا انکاری بھی کی یہ گج کے بول کافر ہے۔ جنج قرآن نال تعلق نہ رکھن والا مسلمان نہیں ہو سکتا، انج حدیث نال تعلق رکھن والا بندہ بھی مسلمان نہیں ہو سکتا۔ اے چھڑ دے دلیلہ، میں بھائی اہل قرآن میں قرآن نو مننا حدیث نو نہیں مندا۔ بھائی جے تو کلے قرآن نو مندا ہے میں تینوں مسلمان ہی مندا، میں تینوں مسلمان ہی نہیں مندا، کیونکہ مسلمان او بندہ ہوئے گا علامہ البیان تو مراد رب دا قرآن بھی ہے، میرے نبی دا فرمان بھی ہے، جیڑا قرآن تے بھی عمل کرے گا، حدیث تے بھی عمل کرے گا، قرآن نو بھی سر دا تاج سمجھے گا، حدیث نو بھی سر دا تاج سمجھے گا، او بندہ دائرہ اسلام دے اندر ہے۔ جیڑا دوواں چو ایک دا انکار کر دوے او بندہ دائرہ اسلام دے اندر رہ سکدا کدی نہیں رہ سکدا۔ اللہ اکبر اللہ حضرات دی وقار، اور میں نے سمجھ نہیں ہوندی کہ جیڑا بندہ علامہ البیان ایدی تفسیر پڑھے گا قرآن دا بھی ذکر ملے گا، حدیث دا بھی ذکر ملے گا۔ اے قرآن تیزی پڑھ لیا ہے، قرآن دا ترجمہ کتھوں لے آئی؟ قرآن تے رب نے عربی اندر آسمانہ تو نازل کیتا ہے۔ بولیے ایدہ ترجمہ سب تو پہلا کرنے والی ذات کیڑی ہے؟ بولیے آئی صاحب، اللہ دے محبوب پیغمبر نے قرآن تے تو عربی اندر لے لیا، ایدہ ترجمہ کتھوں لے آئی؟ جے تو حدیث نو نہیں ماندا تے پھر تو قرآن دے ترجمے نو بھی ماندا، قرآن تے نو سمجھ ہی نہیں آ سکدا جدوں تک تو میرے نبی دی حدیث نو نال نہیں ملائے گا۔ انج کہہ لے رب نے قرآن آسمانہ تو بھیجے ہے، قرآن بھی آسمانہ تو آئے، میرے مصطفیٰ نو بھی اللہ پاک نے آسمانہ تو بھیجے ہے۔ سونیا زمین تے چلا جا، قرآن دی تفسیر تو کرتا جا، تیری زبان نو جے قرآن نو دین بنا دیتا ہے انج تیرے فرمان نو بھی اسی دین بنا دینا گے۔ اور یارو کتھے لگے پھر دے ہو؟ قرآن تو بغیر بھی بندہ مسلمان ہو سکتا، علامہ البیان میرے نبی دی حدیث تو بغیر بھی بندہ مسلمان ہو سکتا۔ اللہ اکبر اللہ حضرات دی وقار، غور کرنا توجہ کرنا جناب۔ اور میں دوبارہ چار آیتاں پڑھنا چاہنا اور انہا چار آیتاں دا ترجمہ جناب دوسرے انداز نال کرنا چاہنا۔ اللہ پاک فرما دینے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اللہ اکبر سبحان اللہ۔ قرآن کتنا مٹھا ہے، قرآن اندر اللہ پاک نے مٹھاس رکھی، قرآن اندر اللہ پاک نے ہدایت رکھی، قرآن اندر اللہ پاک نے شفا رکھی ہے، قرآن اندر اللہ پاک نے جناب نور رکھی ہے، قرآن اندر اللہ پاک نے حیات غیرت رکھی ہے۔ اللہ اللہ قرآن کا یاد دا مرکز گئے، قرآن غیرت دا مرکز گئے، قرآن نور تے ہدایت دا مرکز گئے، قرآن اسلام دا مرکز گئے، قرآن ایمان دا مرکز گئے۔ اللہ اکبر فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ سنیا جے دوسرے انداز نال ترجمہ فرمایا رحمان کونے، رحمان کونے جنہیں انسان نو پیدا کیتا، جنہیں انسان نو بنایا، جنہیں قرآن نو نازل فرمایا، جنہیں بیان کرنا اور سمجھانا سکھایا۔ اللہ اکبر اللہ۔ ہن تیسرے انداز
وضاحت نال ترجمہ اللہ پاک نے انہاں چوں ایتاں دے اندر پہلا اپنا تعارف کروایا اپنا تذکرہ کیتا پھر اللہ پاک نے قرآن دا تذکرہ کیتا پھر اللہ پاک نے جناب انسان دا تذکرہ کیتا ہن جناب میں تواڈے کولوں ایک سوال پوچھنا چاہنا تسی او دا مینوں جواب محبت نال دینا ہے اور دل جمی نال دینا ہے اللہ پاک فرماتے نے رحمان کون ہے جنہیں انسان نو پیدا کیتا رحمان کون ہے جنہیں جناب والا قرآن نو نازل فرمایا اور انسان نو پیدا کیتا ان آیتاں دے اندر اللہ پاک نے پہلا قرآن دا تعارف کروایا پھر انسان دا تعارف کروایا ایمانداری نال جواب دیا جے پہلا قرآن آیا کہ انسان آیا بولو پہلا انسان آیا کہ قرآن ایتھے تے تعارف اللہ نے پہلا قرآن دا کرایا ہے بعد اگر انسان دا پتہ ہے چلیا کہ قرآن پہلا آیا انسان بولو وہ تھوڑا جے جواب دے دو ہے نا بھئی پریشان نہ جواب تسی بالکل ٹھیک دیتا ہے پہلا انسان آیا تے قرآن بعد اندر آیا ہے مگر اللہ پاک نے پہلا قرآن دا تعارف پھر انسان دا تعارف اللہ سمجھانا کی چاہتے ہیں اللہ اکبر اللہ سوڑے پہلا تے جناب انسان آیا قرآن بعد اندر آیا مگر جناب والا ایتھے تسی ترتیب الٹ کر دیتی ہے اللہ سوڑے ایک کتاب لا ریب نہیں بالکل لا ریب اللہ سوڑے اس کتاب اندر کسے قسم دا شک کوئی نہیں بالکل میرا بندہ دے اندر کسے قسم دا شک کوئی نہیں تے پھر اللہ سوڑے انہاں تے انجے چاہیدہ سی جڑا پہلا آیا دا تذکرہ تے تعارف پہلا ہوندا جیڑا بعد اندر آیا دا تذکرہ تعارف بعد اندر ہوندا اللہ پاک فرماتے نے میرا بندہ گل سن میں ایک گل سمجھانا چاہنا ایک گل میں دسنا چاہنا اللہ سنیا کیڑی گل فرمایا قیامت دیاں کنداں تک میں لوگاں نو پیغام دینا چاہنا لوگاں نو سمجھانا چاہنا اللہ سنیا کی دسنا چاہندے ہو فرمایا الرحمن علم القرآن خلق الانسان میں کائنات لوگاں نو دسنا چاہنا انہاں آیتاں دے اندر پہلا قرآن دا تذکرہ کر کے بعد اندر انسان دا تذکرہ کر کے میں سمجھانا چاہنا کائنات لوگو انسان بنتا ہی ہوتا ہے جدوں قرآن دا علم حاصل کر لیندہ ہے جدوں قرآن نال محبت پا لیندہ ہے جدوں قرآن نال یاری لا لیندہ ہے جدوں قرآن نال پیار کر لیندہ ہے فرمایا قرآن نال محبت کر دے قرآن نال پیار کر دے فرمایا انسان بندہ ہو دے جے قرآن دا علم کوئی نہیں جے قرآن پڑھیا کوئی نہیں جے قرآن نال محبت کوئی نہیں سمجھ لے زندگی دا مقصد پورا نہیں ہوندہ پیا زندگی دا جڑا اہم مشن اللہ پاک نے تینوں دے کے بھیجیا ہے وہ مشن تو پورا نہیں کردا پیا اللہ اکبر اللہ دو انعام خداوند کیتے اوپر اہل ایمانہ دو انعام خداوند کیتے اوپر اہل ایمانہ ایک دا نام قرآن ہدایت نامہ تے دوجا رہبر دعا جہانا اللہ پاک فرماتے نے کائنات لوگوں انسان بندہ ہی ہو دیں جدوں قرآن نال محبت کر لیندہ ہے قرآن نال پیار کر لیندہ ہے قرآن نال جناب والا اینج کر کے جناب محبتاں کر دے تے آؤ ویر سونے اتوانو پیغام دے دوان قرآن نال محبت کریا کر قرآن نال پیار کریا کر اللہ کوئی سنی گئے کوئی دیوبندی گئے کوئی وہابی گئے اس کیمرے دی وسادت نال میرے بھائی وسیم دی کوشش نال جتھوں تک پیغام جانتا پیا ہے میں پیغام
محبت دینا چاہنا مردانو تے عورتانو آؤ نا قرآن نال محبت کرو نا قرآن نال پیار کرو قرآن نال محبت کرو قرآن نال محبت تے پیار کرنا تیری ذمہ داری ہے اللہ پاک تیری زندگی نو چار چاند لگا دے گا اللہ اللہ مسلمانو قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بغارا مسلمانو قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بغارا میں قرآن دے گر سپارے تو صدقے ہویا جس تے نازل ہو پیارے تو صدقے کلام خدا نو جنا سین لایا او نالی بہاراں گزاراں اللہ اکبر اللہ حضرات دی وقار قرآن نال محبت کر قرآن نال پیار کر اور میں جناب اتھے تینو جاندیاں ایک گل سنا دواں ویر سنیا فتنیاں دا دور جناب والا اے شروع ہو چکی ہے جناب میرے نبی نے فرمایا قیامت دے قریب فتنے زمین تے جان گے جے میں آسمان تے قطرے زمین تے آندے نے ہر گلی اندر فتنہ ہر گھر اندر فتنہ ہر جات فتنہ نظر ہوندہ پیا ہے آویر سونیاں فتنیاں دے اندر اپنا جناب زندگی اندر اپنی قبر نو ٹھنڈا کر لے اپنی قبر نو جڑا سکون والا بنا لے اپنی قبر نو راحت والا بنا لے اللہ اللہ اے راحت والی قبر کنج بڑھیں گی اے سکون والی قبر کنج بڑھیں گی اپنی زندگی اندر اللہ پاک نے جے چار پتر دیتے نا ایک قرآن دا حافظ بنا لے اللہ پاک نے اگر 3 پتر دیتے نا ایک قرآن دا حافظ بنا لے اللہ پاک نے 2 پتر دیتے تے ایک حافظ بنا لے اللہ نے ایک پتر دیتا ہی ایک حافظ تم بنا لے اللہ پاک دنیا بھی بہتر کر دے گا اللہ آخرت بھی بہتر کر دے گا اور جناب میں اتھے جناب ایک گل کراں کئی لوگاں دی ذہن تو میں بڑا گران آؤں آندھ جی آفت بن گیا کھائے گا کتھوں مولوی بن گیا پیوے گا کتھوں حافظ بن گیا ماڑا رہ جائے گا نانا اللہ دی قسم رزق دا ذمہ میرے رب نے اٹھایا ہے اللہ دی قسم اللہ پاک نے کھلان پلان دا ذمہ اٹھایا ہے جے تو سمجھے کہ تیرا بچہ حافظ بن گیا تے پریشانیاں دا ایک گھر بن جائے گا میں نو دنیا دار بناوا دولت رب دے دے گا پریشانیاں تو بچا لے گا حالیہ دن اندر انڈیا دا ایک بڑا وڈا اداکار تے گلوکار ایدہ نام سلمان خان سارے جان دے ہو گے سلمان خان ہے اللہ ایدے کل دولت بڑی زیادہ ایدے کل شہرت بڑی زیادہ ایدے کل دنیا دی عزت بڑی زیادہ مال بڑا زیادہ اس دے باوجود انج 3 بیماریاں دا جناب اے جناب 3 بیماریاں دے جسم اندر گر کر گئیاں نے کیڑیاں سب تو پہلا کینسر دا مریض بن گیا ہے نا دوسرے نمبر تے چہرے تے ہر وقت بڑی شدید درد ہوندی ہے نا تیسرے نمبر تے جناب اپنے آپ ہی بے ہوش ہو جاتا ہے اللہ اکبر دولت بھی ہے شہرت بھی ہے عزت بھی ہے اس دے باوجود دنیا اندر سکون کوئی نہیں چھوڑ دے ویرا اپنا زیر اگر میرا بچہ حافظ بن گیا دنیا اندر سکون کتھو لبے گا عالم بن گیا اے جناب ماڑا رہ جائے گا نانا اے رب دیاں مرضیاں نے رب چاہے دنیا داراں دی زندگی اللہ پاک مشکلات دی اندر جناب 2-4 کر دوے تے رب چاہے ماڑا جیا حافظ ہوئے ماڑا جیا عالم دین ہوئے ماڑے جگرانے دا ہوئے اللہ پاک اتنی عزت دیندہ ہے کہ اللہ پاک اس بندے نو اس حافظ تے عالم نو ہے جو پوری دنیا تے چمکا دیندہ ہے نا
اللہ پاک پھر قرآن دی وجہ تو اللہ پاک حدیث مصطفیٰ دی وجہ تو رزق بھی دیندہ ہے عزت بھی دیندہ ہے آویر سونے ہے تیرا اپنا ادار ہے ادنال محبت کر پیار کر اپنے بچیاں نو داخل کروا اللہ پاک دنیا بھی بنا دے گا آخرت بھی بنا دے گا اور میں تھے کور دعا کرا اللہ تیرے اس گھر دے جو نمازی احباب نے اللہ سب سے اپنی خاص رحمت دا نزول فرما دے اللہ کوئی پتر انجدہ بنانا تو قبر دے اندر ہوئے تے مسلح تے بیٹھ کے تیرا پتر تیرے واسطے دعا کرے اللہم رب ارحمہما کما ربیانی صغیرا اللہ سونے آؤ میرے ابو دی قبر تے اللہ رحمتاں فرما دے اللہ میرے ابو دے درجات بلند فرما دے اللہ میرے ابو نو جنت عطا کر دے زندگی اندر کوئی انجدہ منصوبہ بنا جا زندگی اندر کوئی انجدہ اکاؤنٹ بنا جا دنیا چلے بڑے بڑے اکاؤنٹ کھلوانا ہے کوئی حبیب بینک داؤ کوئی نیشنل بینک داؤ کوئی یونائٹڈ بینک دا دے کوئی کسی داؤ اے دنیا تک جناب اکاؤنٹ نے مگر اپنا اکاؤنٹ انجدہ کھولاؤ اپنے پتر نو حافظ بناؤ اپنے پتر نو قرآن دا عالم بناؤ تو قبر دے اندر ہوئے گا اے تیرا اکاؤنٹ قرآن پڑھے گا حدیث مصطفیٰ پڑھے گا اللہ تیری قبر نو کشادہ کر دے گا روشنیاں پیدا فرما دے گا اور میں جناب تھے اللہ کو اکبر اور جناب والا اے جو گندہ بھی پہ آئے نا نوشہرہ برکہ دے قریب ایک جناب والا علاقہ ہے تتلے والی تو میرے جناب بڑے پیارے دوست نے نا کال کر دنے حضرت مولانا عظمت شہرادی صاحب حافظہ اللہ آندھنے کاری صاحب ابو بھی دنیا تو ٹور گیا ہے امی بھی دنیا تو ٹور گئی ہے نا صبح جمعہ دا دینے وہ کاری صاحب میرے ابو واسطے بھی دعا کر دیا جے میری امی واسطے بھی دعا کر دیا جے کدوں ہوئے گا جدوں تو اپنے بیٹے نو قرآن پڑھائیں گا جدوں تو اپنے بیٹے نو حدیث پڑھائیں گا انہوں پتائے گا اگر میں دعا کی تھی اللہ میرے ابو دی قبر دے درجات بلند فرما دے گا آویر سونے آؤ گل مک دی مکا دیواں گلاں تے بڑیاں زیادہ کرنیاں سے اللہ پاک نے قرآن پاک دی اس سورت اندر اے پیغام دیتا ہے انہا چونہ اندر پیغام دیتا ہے قرآن دے قریب آجا قرآن نال محبت کر قرآن نال پیار کر اللہ اکبر اللہ آمن لے قرآن دا کہنا اللہ اللہ آمن لے قرآن دا کہنا جے تو جنت چے کر لینا چھڑ رسم و رواج تمامی کر قبول نبی دی غلامی چھڑ رسم و رواج تمامی کر قبول نبی دی غلامی تینو گورا میں دین سلامی تو پال سنت والا گیڑا اللہ اکبر پھر چل گا مکے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ پھر چل گا مکے بیت اللہ تیرے معاف گناہ کرے اللہ او دی رحمت دا بھڑ پلا او دی رحمت دا بھڑ پلا او دے در تے بیرو لینا آمن لے قرآن دا کہنا جے تو جنت چے گر لینا اللہ اکبر خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان وآخر